والماء لله المقسوم در الله المخنون نور الافئدة والعيون سرور القلب المحزون سرور القلب المحزون سرور القلب المحزون نبینا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و ہادینا و مرشدنا و مأوانا و ملجانا و مولانا و اولانا و اولانا و نورنا و نور بصیرتنا و نور بصارتنا و نور قلوبنا و نور صدورنا و نور اولنا و نور آخرنا و نور ظاہرنا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور ایماننا و نور لو ربنا و نور ربنا محمد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبر وامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میرے انتہائی محترمی و مکرمی حاضرین محفل، اللہ رب العزت دے خاص کرم اس مالک کائنات دی عنایات کریمانہ دے نال اسی اس مالک کائنات دے حضور حاضری آستے حاضر ہاں۔ اللہ رب العزت ساڈی اس حاضری نو قبول و منظور فرمائے۔ یارانے محبت جمعے تو والدین دے حوالے دے نال گفتگو دا سلسلہ جاری ہے۔ آج بھی اسے حوالے دے نال چند گزارشات تھوڑی خدمت وچ پیش کراں گا۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو احکامات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے، اور ساڈی نوجوان نئی نسل جڑی ہے اللہ رب العزت انہاں دی جوانیاں بیدار فرمائے، اور انہاں اپنے والدین دا ادب احترام خدمت قدر دی توفیق نصیب فرمائے۔ میرے تھوڑے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال احسان کرو۔ احباب محبت، بے شمار مالک کائنات نے مخلوقات پیدا کی تھیاں، اور قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد باری تعالیٰ ہے کہ ہر چیز دا میں جوڑا پیدا کیتا ہے، یعنی نر اور مادہ پیدا کیتا ہے۔ اسی طرح نال انسان نے ماں اور باپ سانو عطا فرمائے۔ اگر توجہ کیتی جائے اج دے اس دور دے وچ ماں دی بڑی فضیلت بیان کیتی جاندی ہے، لیکن ماں دے نسبت باپ دی قدر، باپ دی محبت، باپ دی فضیلت اسی بالکل نہ ہویا جیسی، جبکہ مالک کائنات خالق کائنات نے اور اس نے پیارے بے مثل
کریم نے آقا کریم نے ارشاد فرمایا بالوالدین احسانا، والدین دے نال اور بے شمار جگہ تے قرآن مجید دے وچ ارشاد فرمایا، کسے جگہ تے بھی ایک دا ذکر نہیں ہے، جتھے بھی دیکھو کہ دونوں دا ذکر ہے۔ اور اگر اسی دیکھئے تے باپ دے بھی حرف کتنے نے؟ 3، بے الف تے بے الف پہ باپ، تے اگر ماں دے بھی دیکھئے تے 3 لفظ ملتے ہیں۔ ماں نو بھی اتنا ہی مقام ہے جتنا باپ دا مقام ہے۔ اگر ادھے کوئی فرق ہوندا تو ادھے جڑی ہے قرآن مجید مالک کائنات یا خالق کائنات وہ فرق ضرور ارشاد فرما دے، لیکن آپ نے ارشاد فرمایا بالوالدین احسانا، ماں باپ دے نال احسان کرو۔ اور پھر قرآن مجید ارشاد نسے قرآن ہے کہ انہاں دونوں چو کوئی بھی جنہوں بڑھاپا میسر آ جائے، خواہ دوئے ہون یا دوئے چو ایک ہوئے، تو او دے نال اف بھی نہ کرو، محبت عقیدت پیار دے نال پیش آؤ۔ لیکن یاران محبت اگر توجہ کیتی جاوے تے باپ او ہستی ہے، باپ او ہستی ہے کہ جڑی ہستی تینوں حرف سکھان دی ہے۔ جس وقت انسان پیدا ہوتا ہے نا تے بولنا سکھدا ہے، تے یا پہلے ماں کہنا سکھدا ہے یا باپ کہنا سکھدا ہے، لیکن ماں دی جتنی بھی عظمت ہوئے، ماں دی جتنی بھی عظمت ہوئے، اسی والدین دی عظمت تو قربانا، ماں دی عظمت تو قربانا، لیکن باپ دی ہستی ایسی ہے کہ جیڑی ہستی تینو حرف سکھا دیئے تے تیرے ذات تے حرف نہیں آن دے دی۔ اگر کسے دا باپ دا نہ پتا ہوئے وہ معاشرے کی عزت پائے گا؟ نہیں پا سکتا۔ عزت کون پائے گا؟ وہی پائے گا کہ جدہ باپ دا پتا ہوئے، جو ماذ اللہ سمہ ماذ اللہ سمہ ماذ اللہ سمہ ماذ اللہ، جدہ باپ دا نہ پتا ہوئے وہ دی کو معاشرے کی چلے گی۔ تے باپ وہ ہستی ہے کہ جڑی ہستی تینو دنیا دے حرف تو بچان دی ہے۔ اور یقین کرو کہ مالک کائنات نے کہ ہر شاید جوڑے بنائے نے، انسان، چرند، پرند، دھرند، حیوانات، ہر شاید ہے، حتیٰ کہ درختان دے بھی جڑے نے او نار مادہ نے، پھلان دے دیکھو گے تے نار تھے مادہ نے، لیکن کائنات ایک باپ ایسی ہستی ہے، ایک انسان ایسی مخلوق ہے کہ جتنیاں مخلوقاں دیکھ لو گے، پرندے دیکھ لو، درندے دیکھ لو، حیوانات دیکھ لو، ایک مخصوص مدت تک اپنی اولاد دا خیال کرن گے۔ اگر پرندیاں دے بچے نو بیکھو گے جس وقت اڑنا سکھ جان گے، دانا کھانا سکھ جان گے، انہاں نو اپنے تو جدا کر دیں گے۔ اگر دوسری جانوراں نو دیکھ لو گے، جدوں تک وہ کھانا پینا سکھ جان گے، چلنا پھرنا سکھ جان گے، اپنے تو جدا کر دیں گے۔ لیکن انسان ایک ایسی مخلوق ہے، اور اس مخلوق اس ایک باپ ایسی ہستی ہے کہ جڑی مردے دم تک اپنی اولاد نو اپنے تو جدا نہیں کرتی۔ آمین۔ یاران محبت اسی ماں دی تے بڑی خدمت کرنے ہاں، محبت کرنے ہاں، عقیدت کرنے ہاں۔ اکثر سانو گڈیاں دے، موٹراں دے، مکاناں دے باہر لکھیا نظر آندا ہے یہ میری ماں کی دعا ہے۔ یار ماں دی دے دعا ہے تے جڑا باپ ساری ساری تیاڑ گرمی رہ کے اپنے خون پسینے دی کمائی نال تینوں کھوا کے پیا کے ٹھنڈیاں ہواواں دے وچ آپ بار گرمی تے دھوپ دی تپش برداشت کر کے تینوں ٹھنڈیاں ہواواں دے وچ تے اچھے سکولے وچ پڑھا کے اس مقام تے پہنچایا، کیا اس دعا وچ باپ دا کوئی حق نہیں؟ یقین کرو کہ ماں اور باپ، اگر ماں دے پیراں تھلے جنت ہے نا تے جنت دا دروازہ باپ ہی ہے۔ جدھر ماں باپ جدے تو ناراض ہوئے او دا رب ہو دے تو ناراض ہے۔ باپ گھر دا دروازہ ہے، باپ گھر دی چھت ہے، باپ گھر دا ستون ہے،
کس طرح کہ اگر گھر دا دروازہ نہ ہوئے نا تو پتہ جے جانور وڑن کے اندر ہور 100 وعدے کھاٹے. اسی طرح نال اگر گھر دی چھت نہ ہوئے تو موسم دی خرابی تو نہیں بچ سکتا. اگر گھر دا ستون نہ ہوئے نا تو چھت ڈگن دا خدشہ ہوندہ ہے. یقین کرو کہ جنہ دے ماں پیو سلامت نے اپنے ماں باپ دی قدر کیتا کرو. جیدہ باپ سارتے نہیں نا یقین کرو جس وقت باپ اٹھ جاندہ ہے نا جویں موسم دی گرمی تے سردی تو نہیں بچ سکتا, دنیا دی گرمی سردی تو نہیں بچ سکتا. جتنی دیر تیرے ہوتے باپ دا سایہ ہے وہ آپ تے ہر شے برداشت کر لے گا, لیکن تینوں دنیا دی سختیاں نرمیاں تو بچا کے رکھے گا. ہر دکھ ہر تکلیف تو تینوں بچا کے رکھے گا. جی میں گھر نو کھڑا کرنا واسطے اسی چھت نو کھڑا کرنا واسطے اے ستون ضرور سمجھنے ہاں. ماں تینوں انگلی تو پکڑ کے چلنا ضرور سکھا دے گی, لیکن تینوں دوڑنا باپ ہی سکھائے گا. میں قربان جاواں یار, باپ وہ ہستی ہے کہ دنیا دے وچ کوئی شے بھی, کوئی انسان, کوئی رشتہ کدی تینوں ترقی کردے ویکھ کے برداشت نہیں کرے گا, جیلسی ہوئے گی. دوست ہوئے کتنا بھی اچھا دوست ہوئے, بھائی بھائی نو ویکھ کے جیلس ہوندہ ہے کہ نہیں ہوندہ. لیکن باپ ایک ایسی ہستی ہے کہ جڑا اپنی اولاد نو دعا کرتا ہے, یار اے رب العزت میرے تو بھی بڑھ کے میری اولاد نو ترقی عطا فرما. اے باپ دی ہستی ہے. یاران محبت, ماں اور باپ انہاں دا حکم قرآن کریم میرے کریم آقا نے جڑا ارشاد فرمایا نا کہ والدین دے نال احسان کرو, اے سورج تے چاند دی مانند نے. اگر ماں چاند ہے نا تے باپ سورج ہے. اگر ماں دی تینوں ٹھنڈک محبت پیار اور وہ چیز یاد ہے نا, وہ لاڈ وہ پیار, تے یار باپ دی بھی وہ سختی نو یاد کر. ایک میں دسیا نا کہ مالک اگر ایک پودے دی تصور کر لو, بوٹا لے لویے, اس نو لگا دیویے, انہوں لگا دیویے, تے اگر انہوں صرف چند دی ٹھنڈک میسر روے, سورج دی تپش تے سورج دیاں شعاواں انہوں میسر نہ آن, وہ پروان چڑھے گا. اگر چڑھے گا تے صحت مند نہیں ہو سکتا, ادھے کوئی نہ کوئی کمی رہ جائے گی, ادھی رنگت وچ کمی آ جائے گی, ادھی نوش و نمود وچ فرق آ جائے گا. وہ پروان کدوں چڑھے گا کہ جس وقت انہوں سورج دی تپش بھی ملے گی, سورج دی کرنیاں بھی ملن گیاں, چاند دی ٹھنڈک بھی ملے گی. اور اگلی گل, بلکہ ہون تے سائنس ترقی کر گئی, جڑے پڑھے لکھے لوگوں کہو گے جی ہون تے انڈور, بلکہ اے ساڑے اس حوالے دے نال ایگریکلچر دے حوالے نال طارق ریاض صاحب بیٹھے نے, انہاں دے دل وچ خیال آئے گا بھی حافظ جی گل کر رہے ہیں. ہون تے انڈور پلانٹس بھی آ گئے نے جڑے دھوپ تو بھی بچ کے رہ سکتے ہیں تو سورج تو بغیر بھی, لیکن یقیناً میری گل دی تائید کرن گے, ایگریکلچر نو سمجھتے ہیں کہ انڈور بوٹے جتنے بھی آ جان, پودے جتنے بھی آ جان, اللہ کا بوٹا کوئی بھی نہیں ہوئے گا. جتنی بھی ترقی کر لی, انڈور پلانٹس آ گئے, پودے آ گئے اندر لگانے والے جنہاں نو سورج دی تپش دی ضرورت نہیں ہے, چاند دی ٹھنڈک دی ضرورت نہیں ہے, لیکن پھلدار پودا کوئی بھی انڈور نہیں ویکھو گے, وہی ویکھو گے جڑا چاند دی ٹھنڈک بھی جنوں میسر آئے تے سورج دی تپش بھی میسر آئے, پھلدار وہی ہوئے گا. اسی طرح نال اے انسان, اے آج دے نوجوان, جتنے تیرے آستے ماں دی محبت تے پیار تے ماں دی ممتا بھی ضروری ہے, اسی طرح نال جدوں تک باپ دی سختی نہیں برداشت کرے گا پھلدار درخت نہیں بڑھ سکتا.
یارانی محبت وقت کی قلت ہے کہ اگر پھل آور کوئی پودا باہر لگا دے نا تو چند دی کرنا جڑیاں نے نا، چند دی ٹھنڈک جڑی ہے، چند دی روشنی جڑی ہے، انہوں ذائقہ، او دے مٹھاس، او دی خوبصورتی، او دی صحت مند ہونا او میسر کر دیئے. تے اگر انہوں سورج دی تپس اور سورج دی کرنا میسر نہ آن تو پھل پکدا نہیں، وہ غیر ضروری جراثیمہ تو بچ سکدا نہیں، غیر ضروری بیماریاں تو بچ سکدا نہیں. جس طرح پھلدار درخت آستے سورج اور چاند دی روشنی ٹھنڈک تپش. صلاۃ والسلام نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حضور تاجدار چورا شریف، شہزادگان تاجدار چورا شریف. یارانی محبت میں عرض کر رہا تھا کہ جس طرح ایک پھلدار درخت سے چاند اور سورج دونوں دی روشنی دونوں دی کرنا ضروری نے، اسی طرح معاشرے کے دیکھ لو ہر کامیاب انسان جڑا ہے وہ پیچھے ماں اور باپ دی پرورش اور دی محبت اور دی سختی. جتھے ماں دی محبت ضروری ہے نا، اگر باپ سختی نہ کرے، باپ سختی نہ کرے تو زمانے دی گرمی، زمانے دی تپش تو بچ سکتا نہیں. جس طرح پھلدار درخت نو، پھلدار بوٹے نو ضرورت ہے نا کہ سورج دی گرمی او دے تے غیر ضروری جڑا جراثیم، غیر ضروری جڑیاں تکلیفاں آندیاں نے، بیماریاں آندیاں نے، انہاں تو انہاں نو محفوظ کردا ہے، انہوں پکڑنے چ مدد کردا ہے. اسی طرح تیرا باپ تیرے تے جس وقت سختی کردا ہے تو سمجھ سورج دی مانند ہے کہ تینوں پکاندا ہے کہ تو دنیا دے تھپیڑیاں تو بچ جاویں، دنیا دے برائیاں تو بچ جاویں. پرسوں بھی میں کیونکہ ساڈے شیخ کریم دی جڑیاں تحریک نے، ساڈا مشن ہے کہ اسی لے کے انہوں نے اگے چلنا کہ نہیں لے کے چلنا. پرسوں بھی فیصلہ آباد میں ایک ہاسپٹل دا وزٹ کر کے آیا، تحریک ترک منشیات دے حوالے دے نال اسی وزٹ کیتا ہے کہ جتھے منشیات دے جڑے عادی مریض نے انہوں نے داخل کیتا جاندہ ہے. یقین کرو کہ بے شمار نوجوان لڑکے، بے شمار نوجوان بچیاں اتھے سی دیکھیاں اور حیران ہوئے کہ اللہ رب العزت معاف فرما دے. یاران محبت او لوگ نے جنہوں باپ دی تپش میسر نہیں ہے. اگر باپ سختی کرے نا تو کدی بھی برا مت بناؤ. باپ تھوڑے تے سختی ضرور کرے گا لیکن سختی کرنے نہیں دینا. سختی ضرور کرے گا لیکن تسی کدی غلطی کر لو، تھانے چلے جاؤ یا کوئی پنشمنٹ ہو جاوے یا کوئی پرے پنجایت بیٹھ جاوے، تسی جننے بھی وڈے ہو جاؤ نا، یقین کرو تے باپ پتہ کی کہندا ہے، او جی چلو کوئی گل نہیں، ہو جے گئی پھر بچہ جی ہویا. تے یقین کرو کہ جس وقت باپ دی ہستی موجود ہوئے نا تے اس طرح لگتا ہے جی میں ایک کائنات گھنا اور مضبوط صاحبان میسر ہے. اج ساڑھے کو پوچھو نا، یقین کرو کہ سفر رات شروع کرنا بے شمار مرتبہ تے رستے 8-10 فون آنے تے کئی مرتبہ ایسا بھی ہویا ہے کہ ٹھوکر تو اتر رہے ہیں تے فون آیا، حافظ جان بیٹا کتنے ٹھوکر لگا 2-4 منٹ ہر آیا تے آ کے دیکھے لیکن جا کے قدم بوسی کر کے واپس آ جانا. تو صبح اٹھ کے آپ قبلہ صاحب نے کی فرمانا، آپ نے فرمانا پتر میں فکر اچھا تے جس وقت ٹھوکر تے لتھے ہوئے میں پتا چل گیا بھی ہن خیر نال پہنچے نے، پھر میں نیند آئی سی بیٹا میں سو گیا. یقین کرو آپ تو بعد کدی بھی ایسا نہیں ہویا کہ کدی پوچھا ہوئے کہ بیٹا کتھے پہنچے ہو. یاران محبت ایک حسیس آیا، ایک شفیق ہستی صرف باپ دی ہستی ہے کہ جیڑی تھوڑے نال سختی تے کر دی ہے لیکن تھوڑے تے کسے دی سختی برداشت نہیں کر دی. یقین کرو کہ تھانوں کوئی پیڑی میلی نظر نال بیکھے نا تے باپ موجود ہوئے یا تھانوں کوئی غلط الفاظ نال بولے
تے باپ نو کدی برداشت نہیں ہوئے گا. یہ صرف ایک باپ دی ہستی ہے. خدا را دوستان محبت اپنے والدین دا احترام کرو, والدین نو محبت کرو, عقیدت کرو, خدمت کرو. تے اگر وہ چھڑک دے نا تے سمجھو کہ ساڑھے آستے بہتری ہے, کہ ساڑھے آستے بہتری ہے کہ جنہ دی تربیت اچھی ہو جاوے نا, جنہ نو سورج دی تپس میسر آ جاوے, وہ دنیا دوسری گرمیاں تو بچ جاندے جے, دنیا دی دوسری تکالیف تو بچ جاندے جے. یاران محبت اگر والدین دی, میں پرسوں عرض کر رہا سا کہ فیصل آباد اسی وزٹ کیتا تے اچھے گھران دے اسی نوجوان بچے ویکھے, لیکن او بچے سن جتھے والدین دا حق ہے, اولاد دا حق ہے کہ اپنے والدین دا ادب احترام کرے, تے والدین دا بھی فرض ہے کہ اولاد تے نگاہ بھی رکھے, اولاد دی تربیت بھی کرے. یقیناً اسی جس وقت تو اچھے اچھے گھران دے بچے دیکھے کہ جڑے آئس جیسے نشے تے لگے ہوئے ہیں, یاران محبت دل پھٹتا سی کہ کتنے خوبصورت نوجوان نے, یہ ساڑی نئی نسل کدھر جا رہی ہے. او لوگ سن جنہاں نو باپ دی سختی میسر نہیں آئی, جنہاں نو صرف ماں دا پیار میسر آیا. یعنی محبت اگر خالی چاندی ٹھنڈک نال کام بن جاندہ نا, یہ نظام کائنات کوئی حادثاتی طور تے نہیں ہے, یہ نظام کائنات کوئی حادثاتی طور تے نہیں ہے, پری پلان پری پروجیکٹ خالق کائنات نے کائنات دا نظام تخلیق کیتا. تے جے خالی ماں نالی کام چل جاندہ نا, جڑا تسی کہندے ہو کہ یہ میری ماں کی دعائیں ہیں, تے باپ کیوں بندا؟ اور چلیا تیری پہچان تے تیرے باپ دے نال ہے, تیری پہچان تے تیرے باپ دے نال ہے. تو اس باپ دا احسان بھول گیا. تیرے کو جتنی دولت ہوئے, پیسہ ہوئے, مال ہوئے, گھر ہوئے, کوٹھیاں ہوں, بنگلے ہوں, جائیداد ہوں, لیکن تیری پہچان تے تیرا باپ ہی ہے. نہ تیرا گھر, نہ تیری کوٹھی, نہ تیرا بنگلہ, نہ تیری کار, نہ تیری فیکٹری, نہ تیرا بزنس, کوئی شے کام نہیں آنی. اگر نام مل رہا ہے تو باپ دی وجہ تو تیری پہچان تیرا باپ ہی ہے. جس بندے نو پہچان نہیں میسر, یقین کرو نو معاشرے کوئی عزت نہیں جے ملتی. اور جدہ کوئی پیو ہی نہ ہوئے, کدی سوچو ہاں دی زندگی کیسی زندگی ہوئے گی. اللہ کریم سب دے والدین سلامت رہن, سب دے باپ سلامت رہن. یاران محبت خدا را دست بستہ گزارش کرانگا, عرض گزار کہ خدا را جنہ اولاداں نو اپنے والدین دی محبت اور انہاں دا بڑھاپا میسر ہے, انہاں دے نال محبت کرو, پیار کرو, خدمت کرو. اگر دین اور دنیا دونوں دے وچ بہتری چاہندے ہو. یاران محبت وقت دی قلت ہے, نماز دا وقت ہو گیا کہ اسی بے شمار لوگ ویکھنے ہیں نا کہ باپ نو ناراض کر لیندے نے, باپ نو ناراض کر دے نے, تے اگی دی داڑھی بھی رکھی ہوندی ہے, تے پنجگانہ نماز بھی پڑھ دے نے, جی نماز بھی پڑھ دے نے. یقین کرو جب باپ ناراض ہوئے نا تو تیری نماز بھی کسے کام دی نہیں, تیری نماز بھی کسے کام دی نہیں. تیرے سجدے بھی ٹکرا ہو سکتی ہیں, سجدے نہیں ہو سکتے کہ میرے کریم مالک کائنات دے محبوب بے مثل و بے مثال. میں قربان جاواں, قرآن جو حکم ہے نا کہ نماز قائم کرو, جی کہ نہیں ہے نا, تو بولتے کیوں نہیں ڈردے ہو. نماز قرآن کی ہے, نماز انشاءاللہ ایدے تھے بھی آنا لائکہ دا جمعہ جڑا انشاءاللہ ایدے تھے بھی عرض کر پڑھی بھی کیمے میں اسی پڑھنے ہیں, ساڑھے کو لوگ قائم نہیں ہو سکتے. انشاءاللہ ایدے تھے بھی قدر جمعہ تھوڑی خدمت عرض کرانگا, لیکن نماز قائم کرو. تو جے باپ دا گستاخ ہوئے تے نماز پڑھ دیاں شروع کیتی تکبیر تو اللہ اکبر کیتی, تے اختتام کدے تے کریدا ہے التحیات تے, التحیات تے بیٹھتے ہو تو اس تو بعد اختتام ہو جاتا ہے. وہ تیری نماز دی آخر جس وقت آوے تے ولی والدیہ ولی المؤمنین یوم یقوم الحساب پڑھنا ہے کہ نہیں پڑھدا ہے. تے کہنا کہ میں ابا جی دے نال ناراض ہوں, میں نہیں اپنے ابے واسطے دعا کرنی, کڈنا وچوں ابے دے نال, تے تیری نماز بھی مردود ہو جائے گی, قبول نہیں ہوے گی, قائم نہیں ہو سکتی. اور جدوں تک والدین واسطے دعا نہ کرے, والدین دی دعا تو بعد تے
تیری نماز ہی قبول نہیں ہوتی یاران محبت تے باقی زندگی دے معاملات حج تے زکات تے نمازاں تے خیراتاں تے داڑیاں تے قادے تے قیام تے سجود تیرے کس کام تے نے؟ پہلے یقین کرو کہ میرے تے تھوڑے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم میں قربان جب آپ تے جوڑیا تو آپ فرماندے رہے تو ایک بار اپنے والدین دے چہرے الحاس کے مسکرا کے دیکھ لے مقبول حج دا ثواب ملے گا۔ اے کریم آقا والی تو صلی اللہ علیہ وسلم بس ایک بار فرمایا نہیں جتنی بار بھی دیکھے گا اتنا ایک مقبول حج دا ثواب ملے گا۔ یار تو حج نو تے بیت اللہ دا حج کرن تے چلا جاویں تے تیرا حج تے تیرا قبلہ تے تیرا کعبہ جڑا گھر بیٹھا ہے او دی خدمت کرنا تینوں میسر نہ آئے تے تیرے حج تے تیریاں نمازاں تے تیرے صوم تے تیریاں صلاتاں کس کام؟ یاران محبت خدا را اپنے والدین دا ادب کرو، احترام کرو۔ جن لوگاں نو والدین دا بڑھاپا میسر ہے اگر ناراض نے تو آج ہی جا کے راضی کرو انہاں نوں۔ دنیاوی معاملات تے کہ چھوٹے نو حصہ ود دے دیتا، وڈے نو گھٹ دے دیتا، فلانے نو انج کر دیتا، میرے نال اے نہیں کیتا، یار او دی ملکیت ہے، او دی ملکیت ہے۔ یقین کرو انشاءاللہ وقت کی قلت ہے، اگلے جمعے پھر انشاءاللہ ایسے ٹاپک تے گل ہوے گی تے تھانوں از سب دا بڑا خوبصورت ایک میرے نال جڑا واقعہ پیش آیا تھانوں کروں جو والدین دا ہے۔ یار اگر تیری کمائی چو بھی کوئی دے دوے تو یقین کر او دے کوئی حرج نہیں، انشاءاللہ ایسے سلسلے چگے گل جاری رہے گی۔ دعا ہے اللہ تبارک و تعالی میں جڑیاں ٹوٹیاں بھجیاں گزارشات تھوڑی خدمت وچ کیتیاں نے اللہ کریم تھانوں انہاں تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے اور سانوں اپنے والدین دا ادب احترام کرن دی توفیق نصیب فرمائے، آمین۔